قہوہ رکھیا اوپر۔ السلام علیکم پیارے بھین بھائیو۔ اینی زیادہ پلیٹ چ پوری نہیں آئی۔ چائے۔ ہاں جی۔ قہوہ رکھیا اوپر۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو ہماری یاد کی صبح آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو جی بس اگ کدی بلدی ہے تے کدی بجھدی ہے۔ چلو چاہ تے بن ای جائے گی، کیونکہ لکڑاں ختم ہو گئیاں نیں جیہڑے گتے گتے ہے سی۔ بس ہن دیکھدے ہن کی ہن بننا ہے جی۔ تو جی چاہ ہو گئی ماشاءاللہ تیار، اور ادھر اقرا بیٹھ گئی ہے، منیب بھی آ رہیا ہے۔ چلو فیر تسی پیو چاہ تے سکول دی کرو تیاری، ٹھیک آ جی؟ بچے ماشاءاللہ ہو گئے تیار، اقرا بھی تیار ہو گئی، منیب نے وردی پا لئی ہے۔ اب جراباں بوٹ کتھے رکھے ہوئے آ؟ اوہ وی پاؤ۔ چل میں کڈھ کے دینی آں۔ بٹن نہیں بند ہو رہیا؟ نہیں۔ چل میں کر دینی آں۔ اک بیگ اقرا نوں پھڑا نا اوہدا۔ اقرا کہتے منیب کو والا۔ نہیں، اقرا پھڑے اپنا۔ اپنا اپنا پھڑو نا۔ چلو صحیح ہو گئے تیار؟ ہاں جی۔ چلو تہانوں چھوڑ کے۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو میں چھوڑ کے آواں۔ چھوڑنے آ گئی میں بچیاں نوں۔ منیب چلا گیا اپنی کلاس چ؟ چلو ٹھیک ہے۔ ندیم جدوں وی کل تے اوہ چھوڑ گئے سی، میں کہیا اج میں چھوڑ آنی آں۔ چھوڑ آئی آں میں۔ تے لائٹ ہے جی بند اج، صبح دی لائٹ ہے نہیں۔ چلو میں کہیا جیہڑا کم ہوندا اوہ تے کریے، صفائی وغیرہ کر لئیے، فیر لائٹ آئے گی، باقی جیہڑا کم اوہ فیر کر لواں گے جی۔ کمرے صفائی تے میں کر لئی۔ ہن کردے آں جی صحن دی۔ آ گئے سکولوں، میں لے آئی سی سکولوں، ایہناں نوں چھٹی ہو گئی سی جلدی اج۔ ہن سکول دا کم کرن لگے نیں۔ ہاں جی۔ چلو کر لو، لائٹ وی نہیں آئی کہ صبح دی لائٹ نے تنگ کیتا ہے، لائٹ بند ہے۔ آٹا نوں گنھ لیا سی میں، بچے آ گئے سکولوں، میں کہیا روٹی بنانے آں۔ ہاں تے اوہ نہیں، لکڑاں لکڑاں نہیں ہیگیاں، میں کہیا چل تندورے لوا، صبح روٹی نہیں کھادی بچیاں نے، چاہ پی کے چل گئے سکول۔ تے فیر میں کہیا کھانا کھانے آں، بچیاں نوں دینے آں۔ ٹماٹراں نال کھا لو گے اقرا؟ ہاں جی۔ چلو صحیح ہے، ٹماٹراں نال مزیدار لگدا۔ تو ایہہ ہے جی پیاز کٹے آ، ایہہ ٹماٹر کٹ رہی میں ادھر۔ سالن بنایا نہیں میں، صبح وی بچیاں نے ناشتہ نہیں کیتا، تے چاہ بنائی سی، سکول چلے گئے چاہ پی کے۔ ہن میں آٹا گنھیا، میں کہیا بچیاں نوں روٹی تے بنا کے دیواں، روٹی تندورے لوا لینے آں، ٹھیک ہے؟ ہاں جی۔ ایہہ ادھر منیب چیز کھا رہے۔ چلو، میں آ گئی ادھر باجی روبینہ دے گھر۔ اقرا اور منیب میرے نال ہی نیں۔ باجی کہن لگی، "چل توں چاہ بنا لے، چاہ بنا کے پینے آں۔" میں کہیا، "چلو بنا لینے آں۔" اج ندیم ماشاءاللہ آ گئے نیں گھر۔ تے میں کتھے گیا سی؟ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اوہدی بس جھگڑا ہو گیا، بس میں وی کجھ غصے وچ سی، کجھ ایہہ وی غصے وچ سن، بس اوہ جھگڑا جیہا ہو گیا۔ تے بھین بھائیو، وی اوہ ویڈیو میرے کول لگ گئی جھگڑے والی، آئندہ توں وی ایہو جیہی غلطی نہیں ہووگی، معذرت کردی آں میں تہاڈے اگے۔ باقی گھراں چ ہو جاندے چھوٹے موٹے جھگڑے، ہر گھر چ ہوندے نیں۔ ہاں جی، میاں بیویاں ہو جاندے نیں، ایہہ چ تے کوئی گل نہیں، لیکن ایہہ ہے کہ اگر گانہہ توں ہوئے گا وی نا، تے اسی وی ویڈیو ہسدے کھیڈدے بناواں گے انشاءاللہ۔ کدی ایہو جیہا وی نہیں، اللہ ٹائم نہ ہی لیاوے ساڈے تے۔ اللہ کسے تے نہ لیاوے۔ ہاں جی۔ باقی جدوں گھروں دی پریشانیاں، ٹینشناں ہوندیاں نا، تے بندہ تھوڑا جذباتی ہو ہی جاندا۔ بس اوہ غصہ آ گیا نا مینوں وی، میں وی کجھ بولن لگ گئی، فیر ایہہ وی بولن لگ گئے۔ نہیں، میں آ نہیں گیا، میں راتی ویڈیو چ نہیں آیا، ادھے گھنٹے بعد واپسی آ گیا سی باہروں چاہ شاہ پی کے۔ ہاں جی۔ میں کیہڑی ماں کول جانا؟ مہربانی جی تہاڈی۔ بچے وی خوش ہو گئے تے بچے پریشان سی۔ اللہ دا شکر، خوش رکھے، آباد رکھے، آمین۔ ماشاءاللہ منیب کھیلن ڈیا اے، ادھر ندیم کھڑے نیں۔ چلو کھیلو کھیلو۔ اج لائٹ وی بند اے صبح دی، کہہ رہے نیں لائٹ وی نہیں، پتہ نہیں آندی شام نوں یا نہیں آندی، کوئی پتہ نہیں لائٹ دا وی۔ تے پانی وی ختم ہویا اے، ایہہ وی پریشانی بنی ہوئی اے۔ آپ کیا کر رہی ہو؟ میں کہیا کپڑے سکے ہوئے نیں تے چل لاہ ہی لواں ایہناں نوں، فیر بدل ہوئے، اوہ نہ ہووے رات بارش آوے تے گلے ہو جان۔ جیہڑے کوئی سلے سلے آ نا، اوہ وی کمرے چ کھلار داں گی، اوہ آپے سکدے رہن گے۔ جی، اقرا منیب بیٹھے نیں۔ ہاں جی۔ چیز کھا رہے نیں۔ کھاؤ جی، کھاؤ۔ تو جی بھین بھائیو، ایہہ آ جی، تسی کہنا وی کیہڑی خوشی چ ایہہ مٹھیائی لے کے بیٹھے نیں۔ ایہہ ساڈے صلح ہو گئی اے نا، میری تے ندیم دی۔ تے مٹھیائی اینی زیادہ، پلیٹ چ پوری نہیں آئی۔ چل جیویں وی آ، بھاویں تھوڑی آ، خوشی تے خوشی ہوندی اے نا۔ نہیں، توں کہہ رہیا منہ مٹھا کرنا، میں کہیا چل چینی دا پھکا مار، چینی کھا کے منہ مٹھا ہوندا۔ کہ چینی کوڑی ہوندی اے؟ نئیں، چینی تے فیر روزانہ استعمال ہوندی، مٹھیائی تے فیر کدی کدی کھانی ہوندی اے نا۔ ایہہ تے فیر خوشی دی اے نا، صلح آ گئی اے نا ساڈی۔ چلو جی، کھاؤ، کھاؤ۔ ہاں جی، آؤ تسی وی آ جاؤ نا۔ لے لو بچے۔ ہاں جی۔ میں نئیں لڑدا، توں ای لڑدی میرے نال۔ اوہ فیر غصہ آ ای جاندا وا جدوں میاں بیوی جے ہوئے فیر۔ دو دو خوشیاں۔ اچھا جی۔ ہاں جی، یو کے دی سسٹر آ، اوہناں نے پیسے بھیجے نیں مینوں، اوہناں نے کہیا سی بئی بچیاں دے گرم کپڑے لے لیو تے کچھ تسی وی اپنے گھر دا راشن پا لیو تسی۔ مہربانی، اوہناں نے وی ساڈا ساتھ دتا اے۔ تے خوشی فیر ہونی اے نا کہ تہاڈے نال صلح وی ہو گئی، اک ایدھر سرپرائز مل گیا، دو دو ہو گئے، صحیح نئیں؟ اوہ سسٹر دا اسی بہت بہت شکریہ ادا کردے آں۔ اللہ تعالیٰ اوہناں نوں لمی صحت والی، تندرستی والی زندگی عطا کرے، آمین۔ اللہ تعالیٰ اوہناں دے کاروبار چ برکت پاوے، آمین۔ موسم خراب آ، بدل ہوئے آ، سردی کافی زیادہ ہو گئی اے تے لائٹ وی بند اے، صبح دی بند اے۔ کوئی تے کہہ رہیا 24 گھنٹے بعد آنی اے، پتہ نئیں ہن شام نوں آندی اے یا نئیں آندی، کل آندی اے۔ تے پانی پونی وی نئیں بھریا، ایہہ وی پریشانی اے۔ بچے کہہ رہے بئی چاول بنا لو، میں کہیا بئی چاول بنا لینے، تے پانی وی نئیں ہے تے لائٹ وی نئیں ہے۔ ویکھو ہن کدوں آندی اے، اللہ خیر ای کرے۔ پیارے بھین بھائی، اسی کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے، اچھا جیہا ولاگ لے کے اپنے بھین بھائی دی خدمت چ حاضر ہوواں گے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔